آما روتے ادھے میڈا سونا بے شک اجازت دے ساں دائیں کنو نکھر دے بیٹے نہ بے ساں میڈا کریمہ بے شک گانے عشق دے بدھائی جل پر میں نکرانی کوئی ڈال رلے حضور کریم درنگے ہوئے کہ جشان وجہ بھی جہاں نتا ہوا کہ نا بے تھوڑن جند کھولانا لے صرف تو مرید کھڑی اجر شادی ہو ٹھئیے اجر اولاد کائنی نا کھنانا لکائنی فرمائنے نانا تے کوئی اجازت دے سام مائی سیر حسین تے کھلے فرمائنے جیرے ویلے نوجوان ٹھوڑیے گھر والی ٹھوڑیے پٹھڑی ماں ٹھوڑیے حضرت حسین بیٹھے قدم ون چمیں دن آپ فرمائنے نگارا کی میں آئی مائیں کھنے ادھے میڈا کریمہ منت لاتا پہلا وارا میں کوڑی واتا فرمائنے عاشقہ پہلے اماں کو مناتا بی بی ادھے میڈا کریمہ جے میں راضی نہ ہو مہا اے دے کہنا مہا کریمہ میرے بے پتر بھی کوئی نہیں میرا گھر والا بھی کوئی نہیں لیکن میں آئی کھڑیاں ہوں میرے خوشی بنے سا جد شہید دی اماں صدوے سا آپ دی گھر والی دے رخ کی تے فرمائنے بختے والی بچی تیرے نکڑیاں پھیری ہو سن نکڑے پھرا ہو سن او تیرے ستوں بارے دی انتظار ہو سن آدھیے میڈا کریمہ ستوں بارے اڑہی بھگتے سا جدے میڈا سر داوار سوے سے مائیں بھی اڑہی ویسے سبحان اللہ آپ فرمائنے بچی میرے نبی دی شریعت عورت کو تلوار چامن کرو جھلے میدان آمن کنو پیتے کو رکیں دیئے آدھے میرا کریمہ میں تیری بھی نوکر تیری شریعت بھی نوکر سائم میدان چناوے ساں تلوار ہرگز نہ چلے ساں جتا پاک بھی بیا بیٹھے ہنائیں دے دردی بہاری بیٹھی دے مسلمانوں جدہ حضرت حسین کریم اپنے نوجوان عاشق کو تیاری کرئیے جدہ پاک حسینی بدھوئیے جدہ عاشق حسین دا للکار جنگ دی لئیے پورے میدان چہل چل مچ گئیے کئی دل نہیں بدھے دا عاشق نہ لڑن کتے کوئی نہیں ویدہ ایک نامراد یزیدی ہاں چیندہ نا ہنزلہ ہاں آنکھنے وہ ہنزلہ تو ون وہ بہادو رہی این نوجوان نہ مقابلہ کر آدھے وہ ست پہلوان ست رستم دا کھبے ہاتھ نہ سڑے دا اے میری بیستی کرن دو مہیمان نہ لڑ وہی چھوکرے نہ جنگ کرم اے میری بیستی ہے آپ سنیے تے آپ فرمائنے گال سنوے چھوکرا ضرورا لیکن رب دے کرم نال حسین دی غلامی نورن علا نورا آدھے یار مائی دے نال نہیں لڑدا میرے چار پترے ہنائے نہ لڑدا پر مسلمانوں جیرے ویلے پہلے اٹھ دے دے حسین دا رنگیا جو تلوار چلے دے من کے جو بے ٹکڑے کر سکے دے ول بھی آئے چرائی پتر کو ہوئی کھڑے ویرہ تھی تے میدان چکریاں لئی کھڑے آدھے بالے نال لڑنی تھی میرے نال جدہ ہاتھ پیسے وال خبر تے گلنگ سے آپ فرمائنے وے ظالمہ نا دروا میں کو وے جیرے مٹھے حسین دے غلام ہو دل کل بہادر دے امام ہو نعرہ تکبیر نعرہ رسالہ نعرہ خلافہ پانچ نعرہ پائندنی سولک نعرہ حاضری شان حسین مقام حسین عظمت حسین
سبحان اللہ سبحان نبی اللہ کریم دے رنگے ہوئے میں قربان تھی میں انہیں شان والی تو فرمائے نے حنزلہ بڑا زور لایا دو باری مار کری دے حسینی گھوٹ اودے بار خطا کرے دے جدہ حضرت حسین دے رنگے تلوار چلائے دشمن دی گردن اڑ دی گئی ول واپسی حسین دے تھائیے حضرت حسین کان وچ فرمے دے نگارا میں ڈہدا کھڑا انوی بچے دی گردن پہلے لہائی آئی ول باوی کو سمائی آئی میں نگارا تدسا بیارا رحمان منا وڑائی یا میدان بدا وڑائی منی گارا اصلی زور نا پیالائی اصلی جوہر نا پیاری کھامی جی میں رب راضی تھی وے میں اندی رضا دے اکو سر جھکا سبحان اللہ حضور کریم دے رنگے ہوئے جب آپ سفر دی تلقین فرمائیے کانے چگال نسائیے حضرت حسین جیڑے نیگر کو بھیجے دے ہن فرمے دے ہن بچے حیدری جوش نہ دکھے جو اندی رضا بچ سر جھکے جو جب واپسی حضرت وحب دی میدان تھائیے اندی گھر والی حضرت حسین دے قدمے بچ ٹھائے گئیے آپ فرمائے میں اماں کیوں پیروں دیئے آدھے میرا سونا میرے کتے دعا مانگا میں سنیے میرے نانے دا فرمانے جیرے ویلے فوجی میدان چویں دے جڑا دشمن دا خنجر چھلے دے ہورے دا ٹولا آتے ہوں کو سنبھلے دے صحیح میرے کتے دعا مانگو جڑا ہورا میرے کھوٹ کو چاویں میں کو کلہا کھڑا دینا آمین حسین دعا فرمائیے اوڈو میدان دے وچو آواز آئیے اے امام سائیں اپنے عاشق دا سر چاونجو مسلمانو یا داو ہو سر پیا کھلے دا جڑا جد نظرانہ پیا بڑے دا پہلے حسین دے قدم چمیں ہون حضرت حسین انہیں مکھے کو کھڑا چمیں فرمائنے جیرے ویلے نینگر دا سر چیندین مٹھڑی اماں دی گود جاگ رکھیں دین مٹھڑی آدھے میرا بچہ میری چھولی دا بجائی میں دی پر دین دی لاج دی بھائی میں دی میں کو اماں زہرہ دا سرخ روتا بڑائی میں دی مسلمانوں جڑاؤں دی گھر والی کو خبر شہادت دی پئیے بی بی میرے وے دیئے سر اپنی جھولی وچ رکھے دیئے زلفاں خون والیاں اکھوے دیئے دو سے بیٹھی دے دیئے آدھی بیٹھیے لے او یار حوالے رب دے تے لمبی پئی جدائی رب ملایت آن ملائیں گے نہ اور امید نہ کائی لے او یار حوالے رب دے تے میلے 4 دناں دے اس دن عید مبارک ہو سی جس دن پھر ملائیں گے فرمائنے جڑا بی بی بوسے دیوان کتے گردن چھکائیے روح علین چپج گئیے انہیں دہائی گھوٹ قرآن دیا نماز جنازہ میرے حسین کٹھی پڑھ فرمائنے والے جیرے ویلے خیمے وچ آمد حسین دی تھائیے اٹھے نے حضرت علی اصغر دے لب خوش کینا علی اکبر دے لب خوش کینا آن محمد دے لب خوش کینا جیرے پاس نظر کریں دے ہانا عاشقیں دی خوشکی تکیں دے ہانا آپ فرمائنے میری بھین زینب
جی صدقے ونجائی میرا ویرا فرمائے میں اٹھیا میری بھین میں گناہ محمد دی دستار چاہ دے اب علی علی تلوار چاہ دے پھرا حسن علی تیر کمان چاہ دے آج یہ میرا کریمہ دستار بھی پویساں تلوار بھی دے ساں لیکن ایک عرض مجبوراً ضرور کرے سبحان اللہ آپ فرمائے نے 10 میری بھیر کیا آدھے میرا کریمہ میرے نانے دا فرمانے الصدقہ تو ترد البلا اور جڑے ویلے رب مصیبت بھیجے دے اوندا بانا نکڑی خیرات کریں دے رب وقیاں مصیبتاں ٹال چھوڑے دے آپ فرمائنے بھین میں کوئی نانے دی حدیث یاد ہے لیکن دشمنے تریجھا دیہارے پانی بند کر دیتے او پانی ہووے تو پانی پیلاما کھانا ہووے تو لوگے کو کھواما کپڑا ہووے تو ننگے کو پواما بھیڑ کی میں خیرات نبھاما آدھے میرا ویرا جیڑا کچھ تائیں سمجھے او بھی حق ہے جیڑا کچھ میں سوچے او بھی حق ہے سبحان اللہ اڑی بی بی تو کیا سوچی کھائی وہ آکھے سیاں اللہ سی فرمے دے جڑا بندہ نکڑی خیرات کریں دے رب بچے کنو مصیبتاں ٹلے دے سائیں میرے دو پتر اللہ ایک آنے ایک محمد میرے نکڑے پتر اللہ یہاں نکڑی خیرات کرے دیا اپنے بچے اپنے ویر تے کھولے دیا اپنے ویر دا صدقہ دے دیا نیر لڑ گن حسین دے فرمائنے بھیری ڈاٹھا پیاریاں ہو کے بھیری کو خالی بھی کرنی بلی دا بھیری دا لاد بھی ضرور منی دے لیکن ہر بھیرا بھیری دے لاد مل انہیں دے دل کو خوش فرماوے حسین بھیڑ دی چھولی بنداوے میری بھیڑ نہ آج مننا نہ کل مننا روتے قدمیں ڈٹھئے آدھے میرا ویران میری گال من من آج ابالی ہوئے ہاں مین بنا مہا اممہ ہوئے ہاں منت کر ڈھنا مہا میرا کریمہ جڑا ابا مر ونجے اممہ مر ونجے بھیڑی دے مان پھرا میرا ویرا بھیڑی کو خالی کائنی ولی دا میرا ابا بھی کوئی نہیں میری اممہ بھی کوئی نہیں صحیح میں آئی کھڑیاں آج لاد منوے ساں میرا کنو یہ توفہ کھیمتے ویسا آپ پر میں نے بی بی زینب مجبور نہ کر کی میں بھین دی جھولی بنداما کی میں بھنگے کو گھواما معصومے کو کی میں میدان روانہ فرماما سارے پتر بی بی دے دوہائی حسین دے قدمیں ڈٹھے بی بی آنکھیں ٹھائے ونجو مامیں دے قدمیں آجے ویرا میں کنو نہ پوچھ ہی لے کنو چا پوچھ سویرے دا جے دے ویندیاں پچھو آوے دیندہ اما ساکو موکل کھیل دے اسامی ہومو بکھڑا ماما میدان ونجے اما کیا مو دکھے سو محمد مصطفیٰ کو کی میں ونج مل سو نانے علی مرتضیٰ کو جڑا بچے قدمیں ڈٹھر آکھنے سڑا ماما نا سمجھا ساکو جو بالو اسامی علی دے لالو میرا کریمہ حیدری خون ساڑے وجود چے موچانا تھی تیری کنڈ نہ لوے سو جڑا میدان میں سو دشمنے کو گاجر مولی وانگے کوہے سو انہیں کڈ سے سو علی کا گھر بھی کیا گھر ہے کہ جس گھر کا ہر ایک بچہ جسے دیکھو شیر
خدا معلوم ہوتا. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، عظمت مصطفیٰ، شان اہل بیت. دن میڈا کریمہ شاکو موقع دے اسا میدان چوے سو چیتانی سیر نہ کھلے سو اما کو شکل کائنا دکھے سو مسلمانو جڑا اپنے دا جذبہ دکھے فرمائنے بھین زینب وانینے کو کھوٹ بنا کھیندا تیاری کرا کھیندا دیکھن دے رج فرما کھیندا مسلمانو تو ہمیں پترے کو کھوٹ بنے دو لکھ لکھ خوشیاں منے دو وہ تو ہاں کھوٹ بنے دو پترے کو پرنو من کی دے سیدہ کو کھوٹ بنایا دین بچہ من کی دے جدہ بی گئیے پانی تکائنی ریت نل تیمم کروے دیئے کپڑے نمے پوے دیئے سلفے کو کنکھا دیوے دیئے سر میں جا سلایا چھکے دیئے بی بی شہر بانو آکھے اری بی بی زینب ایچھے ٹائم جو کیا بھی کرے دی آگے میری بھین اپنے بچے کو گھوٹ بنے دی اپنے بچے کو گھوٹ بنے دی پیا حرم جڑا بچے جڑے دیئے انہیں دے گھوٹ بنا من جا امیداں دل وچ پہ دیئے مایا کھان مدینے ویساں کول سجن سجے ساں اپنے پترے دی شادی دی ودی خوشی کرے ساں پر موقع نہیں ملیا مایا کھم رب کوئی بھی منصور ہے مایا اپنے بچے کو گھوٹ بنا گھنا آج راج راج دیدار فرما گھنا مسلمانوں جڑا بی بی بچے کو گھوٹ بنایا والی میں باہاں کو کھنایا فرمائنے او میرے بچے جیرے سینے دو کھیر پیتے وے آجیو سینہ ٹھنڈا بنائی ونجو اما کو چھکتے بھاکل پئی ونجو جگہ بی بی بھاکل پئیے رب اسمان دی دری لہوئیے اللہ فرمائے دے فرشتو دیکھو تھا صحیح زینب دے اگر میں کو ساداب دا امتحان منصور نہ ہوگا میں نہ کھیرے نہ پیدا لاکھنو پترے کو نہ نکھڑے دا مسلمانوں بی بی بھاکل پہ دیئے آدھیے میرے بچے حرم جگہ بچے کو باہر بھیجے دیئے آدھیے اللہ دی امان ہوئے رب رسول نگہبان ہوئے میرے بچے خوش پہ دو خوش والے جو کھل دے وے دو کھل دے آوے جو میں زندگی دی دعا نہ دے ساں مایا کیسا میرے بچے جیندے پہ دو گردن کٹواتے والے دو جیندن نظرانہ رب دا بناتے والے جو کارنے چاکیز میرے بچے توہاں نکڑے وے جگہ میدان چوے سو ابن سعد لانتی کمینہ پچھ سے کائندے پترے وے میرے بچے میری اممہ دی چادر کو داغ نہ لوے جو میدانہ غیرے دے سانے نہ کھلے جو یہ پچھن کائندے پترے وے اکھے جو حسین دے نوکاروں اسادی اممہ حسین دے دردی کنیز مسلمانوں چاہی ملے پاک بچے میدان چ پہنچے نا نکھیاں نکھیاں تلواریں نا معصوم چہرے نا ابن سادہ دے وہ بچے تُہاں زینب دے پترو فرمائیں وہ کمینہ اچھا کی تھا زہرا دی جئی کی تھا وہ اچھا حسین دے نوکارے
سے ادے میں کوئل میں تو زینب دے بالے میں پتہ نہیں کیوں تو ہڈے اتے میں کو ترس پیام دے گال سنوے تو ونجو اسا کنے چھوڑ دیوں میں کو ٹھٹھے پانی پیلے سوں رج رج کھانے کھوے سوں پلنگے تے نندر کروے سوں آپ فرمائنے و ظالمہ حق کنو ہٹے دا پائیا باطل دے سڑے دا پائیا ویسا کونا سڑ چھوڑ دے یزید کو رل من امام حسین دال وعدہ کریں دو تے جا غلطیاں بھی معاف کرے سو قیامت آلے دہارے آپ کوثر رج رج پیلے سو مدنی کنو سفارش جو لکروے سو پروں دی قسمت کدا مسلمانو چٹا چنگ شروع تھئیے بی بی زینب دے لال جیڑے پاسے رخ کریں دے ہن چٹا تلوارا چلیں دے ہن دشمن جا کتارا صبح چھوڑے دے ہن چٹا عمر بن صاحب دے ڈیرے تھن چیخ نکتے ظالم دی آدھے وہ فوجیو کہ دے مر گے وے نکے بالی دا بھیتی گن وے نا سمجھو جو چھلا پالے اے بھی علی المرتضی دے لالے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق پنج نعرہ پنجتنی سالک نعرہ حیدری شان حسین مقام حسین عظمت حسین نبی کریم دے رنگے ہوئے جڑا سال میں ڈٹھے اگر ہک بھیجوں حسین دے بھڑی جے کائنا بچے سن سالم رل تے حملہ کرے دل بی بی زینب دے بچے کو شہید کرے دل آواز امام سائیں اپنے بھڑی جے دے سر چاونجو مسلمانو جیرے ویلے آواز آئیے اماں دے کرنے گئیے بی بی نہ تھاڑا کریں دیئے نہ ویر کریں دیئے نہ ماتم کریں دیئے مسلح ریتے ویچھے دیئے سجدہ دیتے آدھی پئیے میرا ربا تیرا لکھ شکرے صحیح میرے بچے کو کھانگ تے زکام کھیل ونجے ہاں بخار تے سر سام کھیل ونجے ہاں صحیح بخار دا دے من چنگا یا تے پروردگار دا دے من چنگا میرا کریمہ جے اگر میرے بچے دی قربانی قبول ہے والمنت لامی نانا محمد روزہ دے امت کی تے میرے بچے دی قربانی دے صدقے قیامت آلے دہارے میرے نانے دی امت دی بخشش فرمامی وہ مسلمانوں کہ جتنی صبر رہا کہ جتنی رحم ہا امت اتنی ظلم وساوے والوی بی بی امت کی تے دعا فرماوے خدا دی قسم اگر انہیں باقی دا امتحان نہ تھیندا آج تیرے میرے گھر وچ کلمہ مہمان نہ تھیندا اے حنین دی مہربانی تھئیے آج خدای کلمہ پڑھ دی پئیے اللہ تو کو سلامت رکھے پرچی دے اتے بھی میں لکھا ہو یہاں جو صحیح 12:30 بجے تک تھوڑا ٹائم ہے 11:30 کم شروع کیتے سے 12:30 بجے تک 1 گھنٹہ حضرت حسین کریم سنگھ دا ذکر سنیے میں دل خوش تھے وے سبحان اللہ نبی سونے درنگے ہوئے اے تو آن دیکھو جو جتھوں گال چولیم یکی ہنکاوے نہیں پئیے یا ٹوٹے بٹکے حق لیکن اللہ تو کو سلامت رکھے چاہے میں لے کوئی خطیب کوئی ناکھا مہمان محنت کر دیا ہوئے خدا چپ نہ کر بیٹھے کرو سبحان اللہ زور دیا تھی کرو تاکہ ہوں کو پتہ لگ دیا سا حسینی ویج بولے دے بیٹھوں میرے آقا کریم درنگے ہوئے اے زیادی لمبے نا صرف 2 منٹی ناک اے میرے ناک دا